نا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ تعالیٰ نے فرمایا اے محبوب اساں تانوں چمکدا ہویا آفتاب بنا کے دنیا دے اتے بھیجیا اے، چمکدا ہویا آفتاب بنا کے دنیا تے بھیجیا۔ دو آیتاں ہو گئیاں، ایک آیت او کہ جدے وچ رب فرماندا ہے میں نور بھیجیا تے روشن کتاب بھیجی، دوجی آیت اے جیڑی اللہ فرماندا ہے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، اساں تانوں چمکدا ہویا روشن آفتاب بنا کے بھیجیا ہے۔ اللہ نے اپنے یار نو روشن آفتاب بنایا، پھر اس روشن آفتاب دے کولو روشنی لے کے جننے وی صحابہ چمکے اللہ دے محبوب نے انہاں نو اصحابی کن نجوم فرما دیتا ہے، اصحابی کن نجوم فرمایا میرے تمام صحابہ چمک دے ہوئے ستارے، جس طرح سورج کو روشنی لے کے چند تے تارے چمک دے نے، ایویں میرے نبی کو روشنی لے کے تمام صحابہ چمک دے نے پہ۔